حضرت عمر فاروق دا دور خلافت ہے، ایک نوجوان مدینہ طیبہ دا بڑا حسین نوجوان، ایڈا سونا ہے، عورتاں دروازے پیچھے چھپ کے دا رستہ اڑیک دیاں، 5 ویلے نماز پڑھنا مسجد نبی دے اندر آندا ہے، حضرت عمر فاروق دے پیچھے نماز پڑھدا ہے، نوجوانوں حضرت عمر دے نال پیار ہو گیا کیونکہ نمازی بھی ہے، تقوی والا حسین بھی بڑا ہے، حضرت عمر فاروق دی بڑی عزت احترام کر دینے، نوجوانوں گلی چ گزر کے مسجد والا رہے آؤ، اچانک ایک عورت دی نگاہ دے چہرے تے پا گئی، عورت نے دا حسن پا گیا، عورت نو بلانا چاہندی ہو بول دئی نہیں، ایک دن عورت اپنی نوکرانی نو کہن لگی اس نوجوان کدے گھر دے اندر لے آویں اینو اپنے جال چ پھسا لواں گی، نوکرانی ایک دن گلی چ کھڑی ہو گئی، اے نوجوان نماز پڑھنا رہا، عورت کہن لگی ساڈے گھر وچ مرد کوئی نہیں، ذرا ایک وزنی چیز اٹھانی ہے، ذرا گھرے آیا جے، او نوجوان اندر گیا، عورت نے کنڈی لگا لئی، عورت کہن لگی میں تیرے حسن دی دیوانی ہو گئی ہوں، وہ نوجوان چیخ مار کے بے ہوش ہو گیا، عورت ڈر گئی، انہیں اپنی نوکرانی دے نال اٹھا کے ان گلی چ رکھ دیتا، نوجوان ساری رات ایڑیاں رگڑ رگڑ کے روندا رہا، فجر دی نماز پڑھی گئی، نوجوانوں دا بڈھا باپ انہوں ڈھونڈدا گلیاں دے اندر آیا، دیکھیا پتر گلیاں چ ایڑیاں رگڑ کے پیا روندا ہے، بڈھا باپ اپنے پتر نو سہارا دے کے گھر لے آیا، ساری رات نوجوان روندا رہا، تے رو کے کہندا ربا میرا حسن کتنے فتنہ نہ بن جائے، میں قیامت نو دوزخ جنا سڑ جاواں، رو رو کے عرض کر دے ربا مینوں معافی دے دے، میں گناہ تے نہیں کیتا، پر یا اللہ میں دی زندگی کی کرنی ہے جدے جے تیری نافرمانی ہو جائے، رو رو کے معافیاں مانگدے توبہ کر جائے، نوجوانوں انہیں آخری چیخ ماری، نوجوان دی روح پرواز کر گئی، انہیں باپ وڈیرے میں روک پتر دا جنازہ پڑیا قبر بنا دیتی، ادھر 2-3 دیارے گزر گئے، حضرت عمر فاروق نے فرمایا آج بڑے دن گزرے منڈا نظری نہیں آندا، اسے عرض کی تھی لجپالا وہ بچہ دے فوت ہو گئے، آپ روندے دی قبر پہ آ گئے، انہیں باپ نے فرمایا میں نے دسیا کیوں نہیں، عرض کی تھی حضور میں سوچیا خلیفۃ المسلمین تو آڈے آرام جو کدرے خلل نہ آ جائے، آپ دی قبر دے کھلو گئے، نالے قرآن دی آیت پڑھی، فرمایا والی من خوف مقام ربی جنتان، اللہ فرما دے جڑا میرے کلوں ڈر جائے نانو 2 جنتان دے واگا، قبر جو آواز آئی عمر فاروق میرا رب بڑا ہی سچا دے، انہیں میں نو 2 ہی دیتیاں، میرا رب بڑا ہی سچا، انہیں میں نو 2 ہی جنتا دیتیاں، انہیں میں نے 2 ہی دیتی ہیں، ان اللہ لا یخلف المیعاد، وہ دے بعد جھوٹے نہیں ہوں دے، جیڑا وہ دے کل ڈر جائے، اللہ فرما دا میں 2 جنتا دے ماں، جیڑا توبہ کرے خوف کھا لوے، نبی کریم فرما دینے کہ پچھلے زمانے چے کو گناہگار سی، وہ دا آخری ویلا آیا، انہیں پترہ نو بلا کے اکھے جدو میں مر جاما تے میں نو دفن نہ کرے آجے، میں بڑے گناہ کیتے نے، جدو میں مر جاما تے میرے جسم نو آگ لگا کے نا تے میری خاک بنا لینا، تے اس خاک نو ادھا سمندر چ بہا دینا تے ادھا ہوا چڑا دینا، نبی کریم فرما دینے جدو مر گیا تے پترہ نے اپنے باپ نو ساڑ کے تے او دی خاک بنا لئی، ادھی سمندر چ بہا دیتی، ادھی ہوا چڑا دیتی، اللہ کریم نے او دی خاک نو فرمات کٹھی ہو جاتے، اللہ فرمات کم بے اذنی اٹھ میرے حکم دے نال، دوبارہ انسان بنا کے رب نے سامنے کھڑا کر لیا، اللہ فرمات تیرا ایمان نہیں کہ میں دوبارہ زندہ کر لینا، جڑا رب پہلی بار بنا سکتا ہے وہ دوسری بار بھی بنا سکتا ہے، اللہ نے ارشاد فرمائے سامنے کھڑا کر کے فرمایا 10 انج کیوں کیتا ہی، وہ
دی چیخ نکل گئی تے رو کے کہندا اسے گلوں تے ڈردا سا کہ جے تو پوچھ لیا جو کیوں کیتے ہی تے کی جواب دے مانگا یا اللہ میں اسے گلوں تے ڈردا سا کیڑا منہ لا کے رب دی بارگاہ جاواں گا جے رب نے پوچھ لیا کی جواب دے مانگا اللہ فرما ڈر گئے ہیں کتے ڈر گیا اللہ فرما جا پھر جنت وچ میرا وعدہ جڑا ڈر جائے میں انہوں دوزخ نہیں دیندا جڑا ڈر جائے میں نہیں دیندا دوزخ حبشی آیا میرے نبی دی بارگاہ چ امام غزالی فرماتے ہیں حبشی آیا آ کے نبی کریم نے فرمات کہنے لگا یا رسول اللہ جے میں گناہ کیتا تے معافی مگاں تے رب معافی دے گا حضور فرمایا ہاں وہ بڑا غفور الرحیم معاف کر دے گا او حبشی نہ ٹر پیا او دروازے کول جا کے نہ تے مڑ کے پھر آیا تے کہنے لگا جی گناہ کیتے معافی مگاں دے گا تے آبی دسیو جدو میں گناہ کردا سا او ویکھدا سی حضور نے فرمایا ہاں ویکھدا سی انہیں چیخ ہماری زمین تے ڈگیا تے روح پرواز کر گئی انہی شرمندگی کہ میرا رب میں نے گناہ کر دیا ویکھدا سی میرا رب ویکھدا سی انہی شرمندگی انہی توبہ کہہ دے انسان ڈر جائے خوف آ جائے اللہ کو ڈر جائے وہ دے خوف دی وجہ تو دی بارگاہ چ جھک کے کہے کہ رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا جے ایک قطرہ بخشے مینوں تے کم بن جاندئی جے ویکھا میں عملہ والے کھج نہیں میرے پلے تے جے ویکھا تیری رحمت والے بلے بلے بلے